فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالہ دے نال انشاءاللہ تذکرہ کرانگا۔ اللہ ذوالجلال کولو دعا ہے رب کائنات مینو صحیحان اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دین اور میرے سمیت اللہ سب نو عمل پیرا ہون دی توفیق عطا فرما دین۔ رب ذوالجلال نے میرے اور تساں دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے جہان نالو اعلیٰ بنا کے بھیجے ہے اور مقام سب تو اعلیٰ ایتھے بس نہیں بلکہ امام الانبیاء بنایا۔ حضرات سارے نبیاں تو اعلیٰ عظمت اور شان اور رفعت پان والے، اور جس طرح نبی اعلیٰ ہے اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت بھی اعلیٰ ہے۔ ساریاں امتاں دے وچوں اعلیٰ اور افضل امت ہے۔ حضرات نبی علیہ السلام دا اینا مقام اے دے اندر کوئی شک نہیں، پر اس سے باوجود میرے آقا علیہ السلام اینی شان اور مقام رکھ دیا ہویا میرے آقا علیہ السلام اپنی ذات دا اونا فکر نہیں جنی اپنی امت دی ذات دا فکر۔ حضرات بات نکتے دی ہے، آج کوئی دنیا دا لیڈر اعلیٰ تو اعلیٰ عہدے تے ہوئے تو انسان او لیڈر کسے نو انسان سمجھن نو تیار نہیں ہوندا، او کسے وال ہاتھ کرن نو او دے واسطے اچھے الفاظ ادا کرن نو اونی دیر تک تیار نہیں ہوندا جب تک انہوں پروٹوکول نہ دیتا جائے۔ حضرات پر میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا واسطے بلکہ میرے آقا علیہ السلام حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم بن کے آئے۔ حضرات آج دنیا دے کسے انسان دی ہرہ سے میں دنیا تے کوئی مقام حاصل کر لا، کسے دی ہرہ سے میں دنیا تے عالی شان بنگلے تعمیر کر لا، کسے دی ہرہ سے میں دنیا تے چدراہٹ حاصل کر لا، کسے دی ہرہ سے میں دنیا تے اعلیٰ تو اعلیٰ کوئی نظام پیدا کر کے جاوا، کسے دی ہرہ سے میں محلے دا چودھری بن جاوا، کسے دی ہرہ سے میں سینیٹر بن جاوا، کسے دی ہرہ سے میں جج بن جاوا۔ حضرات ہر انسان دی ایک اپنی الگ ہرس ہے، الگ خواہش ہے، پر میں صدقی جاواں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم سونیا میرے آقا علیہ السلام نو اپنی ہرس نہیں، میرے آقا علیہ السلام نو اپنی ذات دی ہرس نہیں، میرے آقا علیہ السلام نو اپنے گھر والے اپنے معاملات دی ہرس نہیں۔ حضرات میرے آقا علیہ السلام نو مال و دولت دی ہرس نہیں،
بلکہ میرے آقا علیہ السلام نو ہرس ہے وے کہ میری امت تے رحم کیتا جائے، مینو اپنی امت دی بڑی فکر ہے۔ اس واسطے او نبی اپنی امت نال انی محبت کرنے والا، اپنی امت نال اینا پیار کرنے والا، آئیے گریبان اندر چانکیے، آیا کہ او نبی انی محبت کرنے والا امتی نبی نال کنا کو پیار کرنے والے نے۔ اللہ اور تائت رب ذوالجلال نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے رب اعلان فرما رہے نے۔ اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیونا۔ اللہ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم، اللہ ذوالجلال فرمان دینے میں تواڈے چو ایک نبی پیدا کیتا انفسکم تے تواڈیاں ہی جانا دے وچوں میں صدقی جاواں ایسا پیارا نبی جن دے بارے رب دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ فرمان دے نے رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ او سونیا او کیسا نبی ہے، اپنے آواز سے بھی حرس رکھن والا، اے بغانے آواز سے بھی کوئی حرس ہے تاکہ اے میرا امتی اللہ کسی طرح جہنم دی اگ تو اے بچ جاوے نا۔ اللہ تے میں صدقی جاواں رب ایویں تے اعلان نہیں فرما رہے۔ اللہ ذوالجلال نے اپنے نبی دا منظر اس قرآن اندر پیش فرما دیتا ہے۔ اللہ فرمان دے نے سونیا فلا اللہ کا باغی ان نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث آسفا۔ اللہ فرمان دے نے اے میرے رسولیوں اینا دے پیچھے اینا غم زدہ نہ ہونا۔ اللہ فرمان دے نے فلا اللہ کا باغی ان نفسک علی آثارہم، اے میرے سونے نبی محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا دے پیچھے کی مطلب ہے؟ میرے آقا نو اپنی امت دا اینا فکر ہے، ہائے دن ویلے امت دے فکر اندر میرے آقا رون والے، ہائے رات مسلے تھے میرے آقا دے پیر سوج جام دے، آئے امت دے حق اندر دعاواں کر دیا، پر رب اعلان فرما رہے نے سونے انی فکر تے نہ کرنا کہ اپنی جان تو ہی ہاتھ تو بو۔ اللہ او سونے ویندے ہو نا گھر وچ ایک بندے نو صدمہ پہنچ جائے تے سیانے آمدے نے او یار اینا تے پریشان نہ ہونا کتے اپنی جان دا نقصان نہ کر لے۔ اے کوئی انداز رب پیش کر رہے نے۔ اللہ فرمان دینے میرے نبی اگر اینا کافران پیچھے تسی اینی حرس کرو گے، اینی کو پریشانی لو گے، اینی کو تکلیف لو گے، اینا کو صدمہ دینا لونا کہ تسی اپنی جان تو ہی ہاتھ توبہ۔ اللہ فرمان دینے
वाला अल्लाह का बागी नफ्सका अला असारिम इल्ला युमिनु बिहाज़ल हदीस असफा। रब अपने नबी नू तसल्लियां दे रहे ने, अगर ईमान ना लेके आएगा कि तुसी अपनी जान ही गवा दोगे। अल्लाह अल्लाह ओ सोनिया कौन मेरे आका अलैहिस्सलाम ने जिन्ना अपनी उम्मत दे नाल मुहब्बत दी इंतहा कर दी है। सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है, हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला नो फरमांदे ने कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल मेरे आका कोल एक यहूदी दा बच्चा आके आका कोल मजलिस से बेआ करदा, मेरे आका कोल दीन इस्लाम दी गुफ्तगू सुनदा, मेरे आका नाल मुहब्बत करदा, आका अलैहिस्सलाम नाल प्यार फरमांदा, हत्ता कि मेरे आका दी खिदमत कर जान वाला। अल्लाह अल्लाह ओ सोनिया साडे ते हालात ने ना, अगर कोई साडी दीन वाली मजलिस अंदर अगर कोई बहन वाला बंदा अगर चंद दिना तो नजर ना आवे, असी ते हाल पूछन नू तैयार ही नहीं हुंदे, असी ते जनाब सोचदे ही नहीं आया कि ओ भी ते साडा नमाजी, आया कि ओ भी ते साडा जमाती। अल्लाह अल्लाह पता नहीं ओंदा की पुरसाने हाल होएगा, पर मैं सदके जावा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ऐसी हसीने मेरे आका फरमांदे ने मेरे सहाबा ओ यहूदी दा पुत्र आके मेरी मजलिस अंदर बैन वाला आए मैनू नजर नहीं आ रहा, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तक ये खबरां पहुंच जांदियां ने सोने नबिया ओ ते बीमार होए। अल्लाह अल्लाह ओए अज दा कोई पीर होवे ओने आखना सी ते आम इंसान है, ओ की होए ओ ते ईसाई है, ओ की होए ओ ते यहूदी है, ओ की होए ओ ते गैर मुस्लिम है, ओ की होए ए जनाब छोटा बच्चा है। पर मैं सदके जावा मेरे आका अलैहिस्सलाम दी ज़ात इन्नी प्यारी है। अल्लाह अल्लाह और अब एवें ते ऐलान नहीं फरमा रहे हरीसुल अलैकुम बिल मोमिनीना रऊफुर रहीम। अल्लाह अल्लाह मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आपने चंद सहाबा नो नाल लिया ते मेरे आका उनदे घर विच पहुंच जांदे ने। अल्लाह अल्लाह ओ सोनिया मंजर तक ते सही ना मेरे आका किस अंदाज नाल यहूदी दे घर अंदर चले गए ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस अंदर मैं पढ़ रहा सा कि आका सराने दी तरफ बह जांदे ने। अल्लाह अल्लाह ते आका पता की आंदे ने आका फरमांदे ने ओ बेटा अस्लिम ओ प्यारे इस्लाम कबूल कर लेना, दीन इस्लाम नु अपना ले। अल्लाह अल्लाह मेरे आका ये बात फरमा रहे ने ते आखिर बेटा यहूदी दा है। अल्लाह अल्लाह ओ सोनिया जड़ी अच्छी औलाद हुंदी है ना ओ मापियां दी तरफे तवज्जो कर दी है, जड़ी बात सामने आए ओ दे अंदर मापियां कोलों मशवरा लेंदी है। अल्लाह अल्लाह ए बच्चा बीमार ए जनाब चार पाई ते लेटे है ते आका दावत दे रहे ने
اسلام دی دعوت دے رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او سونے ایتھے تے اے وی پتہ لگدا پیا اگر کسے بیمار کولو جائے نا تے اونوں اسلام دی دعوت دیا کر۔ اگر کسے بیمار کولو جائے نا اون دی بیمار پرسی کریا کر، آکھیا کر لا باس طہور انشاءاللہ اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما۔ اے اوندے واسطے دعاواں کر دیا کر۔ میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے آقا علیہ السلام نے اینج دعوت دین اسلام دی دے دیتی ہے نا تے آقا فرماندے نے او پیاریا اسلم اسلام قبول فرما لینا۔ اللہ اللہ او سونیا فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا نو فکر ہوئی لگی ہے ہو سکتا ہے اندی بیماری دا اختتام موت نال ہو جائے۔ اللہ اللہ پر ایک تے جہنم اندری نہ چلا جائے۔ اللہ اکبر۔ او سونے حدیث اندر چیزاں مل دیاں نے کہ صحابہ آندے نے اگر کوئی جنازہ اٹھ دا تے آقا علیہ السلام نو پتہ چل جاندا کہ اے جنازہ کسے غیر مسلم دا تے آقا نو صدمہ پہنچ جاندا، آقا پریشان ہو جاندے اے تے جہنم اندر چلا گیا ہے۔ او سونیا کنے تیرے سامنے جنازے اٹھ دینے، کاش تینو فکر ہووے کہ ان دی موت تو پہلا میں اینو بھی دین اسلام دے متعلق سمجھا دیاں۔ اللہ اللہ پر میں بڑے افسوس نال کہنا چاہنا آج تے میری اللہ اکبر آج تے جناب کوئی دعوت دینو تیاری نہیں ہے۔ بندے دے آخری ویلا ہوندا ہے اوندے گھر وچ ٹی وی چلدا ہوندا ہے، آخری ویلا ہوندا ہے کتے او گالیاں دیندا جا رہا ہے، آخری ویلا ہوندا ہے اے جناب کتے غصے دا اظہار کردا جا رہا ہے۔ او گھر والے بھی اوندی جناب دین اسلام دے متعلق اس وقت تربیت نہیں کر رہے ہوندے، حالانکہ میرے آقا نے فرما دیتا ہے او مرن والے دے کول بہ کے اونوں تسلیاں دیا کرو، اونوں تشفیاں دیا کرو نا۔ اللہ اکبر تے کلمے دا کہہ دیو نا، ہو سکدا اے جاندی وری پڑھ لے لا الہ الا اللہ تے اوندا بیڑا پار ہو جائے۔ او کاش جڑی نبی نو فکر تینو مینو بھی او فکر لگ جائے۔ اللہ اللہ میرے آقا فرماندے نے او پیاریا پڑھ لینا، اسلم اسلام قبول کر لے، کلمہ پڑھ لے تے بچے نے انج نظرہ اپنے باپ دی طرف دوڑا دیتیاں نے۔ اللہ اللہ تے باپ یہودی ہے تے آمدے آتے ابل قاسم میرے آقا علیہ السلام دی کنویہ، میرے آقا دی کنیت ابو القاسم۔ اللہ اللہ تے باپ آمدے پتروں آتے ابو القاسم جو ابو القاسم کہہ رہا رضی صلی اللہ علیہ وسلم میرے آقا نو کنیت نال بلا رہا ہے تے فرمایا جو ابو القاسم کہہ رہا ہے نا ایندے تے عمل کر جا۔ اللہ اللہ ادھر باپ دی اجازت آئی ہے تے یہودی دا بیٹا آمدہ لا الہ الا اللہ
سبحان اللہ سبحان اللہ، ادھر کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندا ہے۔ تے میرے آقا اینے خوش نے، توجہ کرے آجے، میرے آقا اینے کو خوش نے، حدیث دی الفاظ نے، صحابی آندے نے کہ آقا دے اللہ اللہ، آئے آقا دا چہرہ خوشی نال کھل جاندا ہے۔ تے آقا فرماندے نے الحمدللہ الذی، انداز دیکھو آقا دا، آقا فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار، اے سونے ربا تیرا شکر ہے اللہ تے اینو جہنم دی اگ تو محفوظ فرما لے آئے۔ سبحان اللہ، اے پتہ لگا اے میرے آقا علیہ السلام دی فکر ہے، میرے آقا دی فکر لے کے اپنی زندگی بسر کر جان۔ اللہ اللہ، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب ذوالجلال نے حریص نبی بنا کے بھیجا ہے۔ اللہ اللہ، اور پتہ جنا میرے آقا کنی کو محبت کر دے، میں تینوں دسنا چاہنا، میری تے تواڈی اما جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ اللہ ذوالجلال دی طرفوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دو کماں دا اختیار دیتا جاندا، تے اما جی فرما دیاں نے آقا علیہ السلام انہاں وچوں دو کماں وچوں آقا علیہ السلام اس کم نو پسند کر دے جیڑا آسان کم ہوندا، اس کام نو آقا پسند کر دے جیڑا کام آسان ہوندا۔ اللہ اللہ، کیوں؟ میرے آقا علیہ السلام آسانی نو اللہ اکبر لیندے تاکہ میری امت تے بوجھ نہ بن جاویں دیو نا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب ذوالجلال نے آئے معراج دے موقع تے 50 نمازاں عطا فرما دتیاں۔ او سونیا میرے آقا علیہ السلام دے اسرار دے، میرے آقا دے جان دے، کیوں میرے آقا نو فکر اپنی امت دی ہے۔ موسیٰ علیہ السلام نے جو کہہ دیتا ہے اللہ اللہ، تے اللہ فرماندے نے سونیا اختیار تیرے کول سی اور تو بار بار آ گئے ہیں۔ اللہ فرماندے نے سونے نبیاں میں آسانیاں پیدا فرما دینا وا، میں 45 نمازاں معاف کر دینا تے 5 نمازاں فرض کر دیتیاں نے۔ اگر تیری کوئی امت دا ایک آدمی 5 نمازاں پڑھے گا میں رب ثواب 50 دا عطا فرما دیاں گا۔ اللہ اکبر، کیوں؟ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے آقا علیہ السلام نے اللہ نے آسانیاں پیدا فرما دیتیاں، میرے آقا نے آسانیاں نو قبول فرمایا۔ اگر پانی نہیں تے تیمم چلے گا، اگر کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکتے تے بیٹھ کے پڑھ لو، اگر خوف اندر نماز پڑھ رہے ہو تے سواری دا جدھر منہ ہووے نماز نیت لو۔ پر میں صدقے جاواں دس رہا کہ میرے آقا علیہ السلام نے نا آسانی نو اختیار فرمایا، کیونکہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی آندے نے کہ آقا فرماندے نے یسر ولا تعسر، آقا فرماندے نے آسانی پیدا کریا کرو۔ حدیث الفاظ آقا فرماندے نے یسر
यस्सिर वला तुअस्सिर वसक्किन वतुनफ्फिर। आका फरमांदे ने आसानी पैदा करया करो, तकलीफ नु दूर करया करो, तंग ना करया करो। ते आका फरमांदे ने वसक्किन, आका फरमांदे ने तसल्ली दिया करो, वतुनफ्फिर, ते आका फरमांदे ने ए जनाब खौफ, ए जनाब गलत फजा कायम ना करया करो, फजा कायम ना करया करो, फसादी मामले ना बनाया करो। ओए पता ए लगदा पिया मेरे आका इस्लाम इस बात दा हुक्म दे रहे ने कि आसानी पैदा करया करो। की करया करो? किसे वास्ते पैदा करया करो? ते आसानी नू पैदा करया करो ताकि उहदे वास्ते मुश्किल पैदा ना हो जाए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने भी अपनी उम्मत वास्ते जेड़ा भी अमल पसंद कीता है, आसानी वाला अमल पसंद कीता है। हदीस दे अल्फाज ने मेरे आका अलैहिस्सलाम तशरीफ फरमा ने ते इंज ना मेरे आका अलैहिस्सलाम ने हुक्म जारी फरमा दिता है। आका फरमांदे ने मेरे सहाबा तुहाडे ते हज फर्ज हो गया है। ते इंज आका दे सामने ना एक सहाबी खड़ा है, आमदा सोने नबिया आया कि हज फर्ज हो गया है, आया कि हर साल हज फर्ज होया। अल्लाह अल्लाह ते सहाबी बार बार कहंदा जा रहा है ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका खामोश हो जांदे ने ते आका फरमांदे ने ए मेरे सहाबा, जिस तरह ए मेरे सहाबी ने सवाल किया कि आया कि साडे ते हर साल हज फर्ज होया है, ते आका फरमांदे ने अगर मैं उस वक्त कह देंदा कि हाँ हर साल फर्ज होया, ते आका फरमांदे ने मेरी खामोशी अंदर हिकमत है। अल्लाह ने फरमाया हुक्म अल्लाह दा आ गया है। अल्लाह फरमांदे ने इस्तिदाद दे मुताबिक हज नू फर्ज कर दिता गया है। अल्लाह अकबर। क्यों? हरीसुन अलैकुम बिल मोमिनीन रऊफुर रहीम। मेरे आका इस्लाम नु हिरस है अपनी उम्मत दी आसानियां दे अंदर, मेरे आका नु मुहब्बत है अपनी उम्मत दे मुतालिक, ताकि मेरी उम्मत बच जाए। मेरी उम्मत जेड़ी है अल्लाह अल्लाह ए आखिरत दे अंदर कामयाब हो जाए। अल्लाह अकबर। मैनू याद आया मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आए अपनी उम्मत वास्ते मेरे आगा अल्लाह अल्लाह अपने रब दे सामने दुआवां करया कर दे। अल्लाह अल्लाह आका इंज दुआ फरमांदे ना। अल्लाह अकबर। एक दिन आका तशरीफ फरमाने ते आका दुआ फरमा रहे ने। आका फरमांदे ने इन तो अज़िबुम व इन्नहुम इबादुका व इन तगफिर लहुम फ इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। मेरे आका दुआ फरमा रहे ने। आका फरमांदे ने इन तो अज़िबुम फ इन्नहुम इबादुका। ए दुआ हजरत ईसा ने कीती है। अल्लाह अल्लाह ते हुआ दुआ मेरे आका अपनी उम्मत वास्ते दोहरा रहे ने। आका फरमांदे ने इन तो अज़िबुम फ इन्नहुम इबादुका। ए सोने रब्बा अगर तू अपने बंदियां नू अजाब देगा ए भी फिर भी तेरे बंदे ने। अल्लाह अल्लाह की मतलब है मेरे आका मुहब्बत दा इज़हार अपनी उम्मत नाल फरमा रहे ने। ओ सोनिया फिक्रे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दुआ फरमांदे जा रहे ने इन तो अज़िबुम फ इन्नहुम इबादुका।
آقا رو رہے نے اللہ اللہ تینالے الفاظ اللہ اکبر ہاتھ اٹھائے نے اللہ اکبر تے آقا فرمان دینے وَإِن تَغْفِرْ لَهُمْ اگر تو انہاں نو معاف کر دے تے پھر بھی تیرے بندے نے اگر تو ربا معاف کر دے اے پھر بھی تیرے بندے نے اللہ کیوں فرمایا فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ کیوں تو ربا غالب تے حکمت والا ہے اللہ اللہ او سونیا میرے آقا دعا فرما رہے نے تے اچانک رب فرماؤں دے اے جبریل فرمایا جی جی رب جلیل جانا میرے نبی دے کول چلا جان تے جا کے پوچھ کے تے آنا حالانکہ اللہ فرمان دینے جبریل مینوں پتہ ہے میرا نبی کس غم اندر رو رہا ہے حدیث الفاظ دس رہے ہیں اللہ دینے مینوں پتہ ہے میرا نبی کس غم اندر روندا جا رہا ہے اللہ دینے مینوں پتہ ہے میرا نبی ایک اس واسطے ہاتھ اٹھائے نے اللہ اللہ تے اللہ فرمان دینے جبریل جانا میں تے دلاسا دین واسطے تینوں بھیج رہا اللہ فرمان دینے جبریل فرمایا جی جی رب بھیج لے جا میرے نبی گل پہنچ گیا آیا سونیا وجہ کی بن گئی ہے آئے اینا کیوں رو رہے ہو اللہ اللہ تے حضرت جبریل آ جاندے نے آندے نے سونیا رب پوچھ رہے نے سونیا اینا کیوں روندے جا رہے ہو تے آقا فرماندے نے جبریل مینوں اپنی امت دی بڑی فکر ہے اللہ اکبر جبریل مینوں اپنی امت دا بڑا غم ہے او سونیا آ ویکھ دے صحیح نا حضرت جبریل میرے آقا دا پیغام لے کے اللہ دی طرف آ جاندے نے اللہ فرماندے نے جبریل کیویں آیا میرے نبی نے کی کہہ دیتا ہے سبحان اللہ اللہ فرماندے نے جبریل کی میرے محبوب نے کہہ دیتا اے سونے ربا تیرا نبی کہہ رہے ہیں مینوں اپنی امت دا بڑا فکر ہے تے اللہ فرماندے نے جبریل جلدی جا تے میرے نبی نو کہہ کے آ والا سوفا یوتی کا ربو کا فترضا حضرت جبریل علیہ السلام میرے آقا کو آ جاندے نے تے آ کے آندے نے سونے نبیاں اللہ فرما رہے نے تسی اپنی امت دے بارے فکر نہ کرو اللہ آندے نے میں تانوں تہاڈی امت دے بارے راضی کر گئی چھڈاں گا اللہ اللہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہر نبی نے اللہ ذوالجلال نے ہر نبی نو ایک دعا دا موقع دیتا آیا کہ وہ ایسی دعا ہے کہ اگر وہ نبی کرے گا تے فوراً ہی قبول ہوئے گی اللہ اللہ او سونے توجہ فرمایا جے میرے آقا اپنی امت نال کنی محبت کرن والے میرے آقا اپنی امت نال کنی فکر کرن والے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر نبی نے دنیا تے دعا فرما لئی ہے اللہ اللہ تے اللہ نے اونا دی دعا نو دنیا تے اونا دا اجر دے دیتا قبول کر کے اللہ اللہ تے آقا فرماندے نے او دعا دا حصہ جڑا نبیاں نو ملیا سی آقا فرماندے نے او دعا میں اپنی امت واسطے قیامت واسطے سنبھال کے رکھی ہے
سبحان اللہ. حدیث کے الفاظ نے میرے آقا فرماندے نے او میں قیامت واسطے سنبھال کے رکھی ہے. او سونیا کنہ کو میرے آقا نو اپنی امت نال پیار ہے. او سوچتے سہی نا اج ماں پہ اگر کوئی اعلی چیز ہووے تے ماں اپنی بیٹی واسطے سنبھال کے رکھ دیندی ہے. او اعلی چیز ہووے تے ماں پہ اپنی اولاد واسطے سنبھال کے رکھ دیندے نے. پر میں صدقے جاواں میرے آقا علیہ السلام تے او نبی نے رب کعبہ دی قسم ہے میرے آقا علیہ السلام تے او سونیا او تیرے میرے نال تے اینا ماں پہ بھی پیار نہیں کر دے جنہ میرے آقا پیار کر جان والے. سبحان اللہ سبحان اللہ. اللہ ذوالجلال دی قسم ہے او دنیا تے لاکھ کوئی آکھے میں تیرے نال پیار کرنا, دنیا تے ماں جنہ مرضی لاڈ وکھا دے, پیو جنہ مرضی ہمدرد بن کے وکھا دے, پر رب ذوالجلال دی قسم ہے جو پیار میرے آقا کر رہے نے کوئی کر سکتا ہی نہیں. او جو آقا اپنی امت نو محبت دے رہے نے او نہیں جے کوئی دے سکدا. اللہ اللہ تے آقا فرماندے نے او دعا نو میں قیامت والے دن استعمال کراں گا نا. اللہ اللہ اوے پتہ جے نا میرے آقا علیہ السلام سجدے اندر بہ جان گے تے اللہ فرمان گے ارفع راسک سونیا سر چکو تے سال تو تسی سوال کر دیو طلب کرو منی جائے گی. تے آقا فرماندے نے میں اللہ نو کہاں گا اے سونیا ربا جدے دل اندر آئے رائی دے دانے دے مطابق بھی ایمان ہے وے سونیا انو جہنم جو کر دیتا جائے. اللہ اللہ ایتھے بات ایک یاد رکھی آجے میرے آقا علیہ السلام فرماندے نے جن نے دنیا دے اندر اللہ اکبر زندگی گزاری تے دنیا دے معاملات دے اندر انہیں عبادت دے اندر بھی ہر معاملے دے اندر اللہ اکبر اللہ دے شرک نہیں کیتا ہوئے گا. او توحید دی موت دے اللہ اکبر اندہ فیصلہ ہوئے گا. اگر او دا جناب زندگی دا آخری ساتھ توحید دے نکلے گا, اگر انہیں رب نہ شرک نہیں کیتا ہوئے گا تے اللہ دے نبی فرمان دینے ایسے بندے نو میری سفارش ہوندے تک پہنچے گی. اللہ اکبر. آقا فرمان دینے میری دعا دا اثر ہوندے تک ضرور پہنچے گا. جڑے بندے نے اللہ دے نال شرک نہیں کیتا, جڑے بندے نے اللہ تو علاوہ آج تے ویکھ لینا کلمہ بھی پڑھ دے بدھ اللہ میری توبہ جس طرح کافراں نے بدھاں نو پوچھیا آج کلمہ بھی پڑھ دے, قبراں بھی پوچھ دے آج کلمہ بھی پڑھ دے, اے مزار بھی بنم دے آج کلمہ بھی پڑھ دے, اے گدی نشینہ دے سامنے رکوع بھی کر دے آج کلمہ بھی پڑھ دے, غیرت دے سامنے اپنی زمین نیاز بھی جھکام دے, کلمہ بھی پڑھ دے, جا کے قبرہ دے چراوے بھی چرام دے اور کلمہ بھی پڑھ دے, قوالیاں بھی گم دے اور کلمہ بھی پڑھ دے, قوالیاں دیا محفلہ سے بھی بیم دے, کلمہ بھی پڑھ دے, قبر پرستی بھی کر دے, کلمہ بھی کر دے پڑھ دے, تے غیر اللہ دے سامنے اپنی زمین نیاز جھکا کے جڑیاں رب کو دعاواں کرنیاں سا جا کے قبر دے سامنے کردا جا رہا ہے, جڑی مدد رب کو منگنی سی جا کے پیر تے فقیر کو منگدا جا رہا ہے. او سونیا جس حالت دے اندر تیری موت آ گئی رب کعبہ دی قسم ہے میرے آقا فرماندے نے میری دعاؤں دے تے اثر نہیں کرے گی. آقا فرماندے نے میری دعاؤں دے تے اثر نہیں کرے گی. کیوں؟ میرے آقا توحید پرست نے, میرے آقا
توحید پرست نے میرے آقا نے اللہ تو علاوہ غیر نو الہ نہیں بنایا. میرے آقا نے اللہ تو علاوہ کسی دے سامنے جبین نیاز نہیں جھکائی. میرے آقا السلام نے اللہ تو علاوہ کسی غیر دے سامنے اپنی مشکل نہیں رکھیا. میرے آقا السلام نے اللہ تو علاوہ غیر دے سامنے او سونیا سجدہ ریز میرے آقا نہیں ہوئے. پتہ اے لگتا ہے نبی توحید پرست ہے, نبی بھی جنتی ہے اور جنت اندر امتی بھی ہوئی جائے گا جڑا نبی دے نقشے قدم تے ہوئے گا. اس واسطے آؤ اگر نبی نو اپنی امت دی فکر ہے تو انو بھی اس بات دی فکر کرنی چاہیے دیئے. دعا اثر نبی دی تادی کرے گی جس سینے اندر توحید ہوئے گی. اگر دل دی اندر توحید نہیں, میرے اللہ نے اپنے نبی نو سورہ توبہ دی اندر اللہ اکبر تو سانو اس بات دا پتہ ہے کہ عبداللہ بن ابی منافق جو مریا تے اللہ حکم فرما رہے نے, حالانکہ میرے حق السلام نے او دا بیٹا آیا انہیں تے اسلام قبول کیتا نا, آکے آمدہ اے میرے حقا میرا باپ دنیا تو چلا گیا ہے, سونیا آؤ جنازہ پڑھا دیو. اللہ میرے آقا نے حتی اللہ اکبر جنازہ بھی پڑھایا. میرے آقا السلام نے حتی کہ میرے آقا نے قمیض اتار کے او دے گل وچ بھی پا دیتا, حتی کہ میرے آقا السلام نے اپنا لب مبارک بھی لا دیتا. تو پھر قرآن دی اللہ اکبر قرآن دی اس آیت دی اے دلیل ہے. اللہ قرآن اندر فرماندے نے سونیا اگر تو اے دے واسطے 70 مرتبہ بھی اللہ اکبر مغفرت کریں گا پھر رب ذوالجلال نے اور مسجدہ واسطے بے ایمانہ واسطے رب ذوالجلال نے قیامت تک بین لا دیتا. سونیا جڑا مشرک مرے گا, جڑا منافق مرے گا, اون دے واسطے تسی دعا نہیں کر سکتے. اون دے واسطے تسی دعا کر سکتے, اون دے واسطے تسی دعا بھی نہیں کر سکتے. اے اللہ نبی نو حکم فرما رہے نے اللہ اور نبی نہیں بخشا رہا جڑا مشرک ہوئے, نبی او دے کام نہیں آ رہا جڑا مشرک ہوئے. اللہ اکبر آ ویکھ لے میرے نبی حریص علیکم نے اللہ اکبر میرے آقا اسلام تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہائے کاش میری ایک خواہش ہے. آقا فرماندے نے کہ میں اپنے پاہیانوں اللہ اکبر ویکھیا ہوندا. حدیث سے توجہ کرے آجے. میرے آقا فرماندے نے اے میرے صحابہ ہائے کاش اے میری خواہش ہے کہ میں اپنے پاہیانوں ویکھیا ہوندا. اللہ تے صحابہ آمدے نے سونیا نبیان آیا کہ اسی تواڈے پائی نہیں. اللہ اکبر تے آقا اسلام نے محبت دا اظہار فرمایا ہے. اللہ اکبر آقا فرماندے نے او میرے صحابہ تسی میرے بھائی ہو, اے دے اندر کوئی شک نہیں, تسی میرے ساتھی ہو, اے دے اندر کوئی شک نہیں. آقا فرماندے نے او میرے تے او بھائی نے آقا فرما رہے نے آئے جڑے اجے دنیا تے نہیں آئے. آقا فرما رہے ہیں جڑے اجے دنیا تے, میرے آقا فرما رہے ہیں جڑے اجے دنیا تے نہیں آئے. او سونیا نبی دے دور دے اندر اسی کتھوں سا, آقا ساڑھے بارے ہی فرما رہے نے. آقا فرماندے نے او میرے بھائی اللہ اکبر آئے جڑے اجے دنیا تے نہیں آئے. اللہ اکبر تے صحابی آمدے نے سونیا نبیان تسی پھر انہاں نو کیویں پہچانو گے. اللہ اکبر اگر میں آقا فرماندے نے میرے صحابہ انج سمجھو نا اگر ایک بندے دے اللہ اکبر سیاہ کوڑے نے تے دوسرے دے اللہ اکبر او دی اندر کوڑے ایسے نے, فرمایا جنہ دا منہ جڑا سفید ہے اور اونا دے پیر سفید نے. آیا کہ میرے صحابہ منو اے تے دسو نا آیا کہ بندہ پہچانے گا کہ نہیں اپنے کوڑے آنو. تے صحابہ آمدے نے ہاں سونے نبیان. آیا کہ اللہ اکبر سیاہ کوڑیا وچوں ایسے
कोड़े हो कि जिन्हां दा चेहरा सफेद होवे, जिन्हां दे पैर सफेद हो, आया ते बंदा ते पहचान लेगा ये ते मेरे अपने ने। ते आका फरमांदे ने इसे तरह कल क़यामत दा दिन होएगा, आका फरमांदे ने ओ मेरे भाई होंगे, आका फरमांदे ने मेरे भाई होंगे। आका मुहब्बत दा अंदाज इख्तियार कर रहे ने, आका उम्मत नाल मुहब्बत फरमा रहे ने। आका फरमांदे ने फिक्रे मुस्तफा, आका मुहब्बत दा दरस दे रहे ने। आका फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा, मैं हौज़े कौसर ते खड़ा होवांगा। आका फरमांदे ने अचानक मेरी सामने नजर पैगी ना, ते आका फरमांदे ने ऐसे उन्हां बंदियां दे विचों ऐसे बंदे होंगे, फरमाया जिन्हां दे चेहरे चमकदे होंगे, अल्लाह अल्लाह आए उन्हां दे वुज़ू वाले आज़ा आए हाथ दे पैर चमकदे होंगे। ते आका फरमांदे ने अल्लाह ने सारी उम्मतां विचों नखेड़ के अल्लाह ने वाज़े कर दिता मेरे उम्मतियां नो। अल्लाह दे नबी फरमांदे ने हौज़े कौसर ते जदों ए आउणगे ते आका फरमांदे ने उदों मैं पहचान जावां ओ ने जेड़े मेरे दौर अंदर नहीं सन। आका फरमांदे ने फिर उन्होंने मैं आप हौज़े कौसर दा पानी पिला देवांगा। दुआ करो अल्लाह उन्हां विचों सानू शामिल फरमा दे। अल्लाह नबी दे हथों हौज़े कौसर दा अल्लाह सबनू पानी नसीब फरमा दे। अल्लाह अकबर। सोनियो और बड़ी वड्डी सादत कि आका दे हथों ये पानी दा जाम मिल जाए। अल्लाह अकबर। इस वास्ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नो अपनी उम्मत दी बड़ी फिकर है। अल्लाह अकबर। पता है किन्नी फिकर है मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ए प्यारी बीवी मेरी ते तुहाडी अम्मा जान हजरत आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा एक दिन आका दे सामने तशरीफ फरमा ने ते आंदिया ने सोने नबिया आया कि ओहद वाला दिन तुहाडे ते बड़ा सख्त सी ते सोने आया कि ओहद दे बाद भी कोई ऐसा सख्त तुहाडे ते आया कि नहीं आया। ते आका इस्लाम फरमांदे ने नहीं प्यारी है अल्लाह अल्लाह इस कौम ने मेरे ते बड़े बड़े जुल्म कीते, इन्हां बड़ियां ज़ियादतां कीतियां। ते आका फरमांदे नहीं आयशा प्यारी है फिर एक ऐसा भी वेला आया मैं ताइफ दी वादी अंदर पहुंच गया। अल्लाह अल्लाह इन्हां ताइफ वालियां दे सामने इन्हां सरदारां दे सामने मैं दीन इस्लाम दा ए पैगाम रख दिता। अल्लाह अल्लाह आका फरमांदे ने इन्हां दीन इस्लाम नू ते कबूल कोई नहीं कीता हत्ता कि इन्हां संग बारियां करनियां शुरू कर दितियां। अल्लाह अल्लाह आका फरमांदे नहीं आयशा प्यारी है रजी अल्लाह ताला अन्हा। अल्लाह अकबर। आका फरमांदे ने नहीं प्यारी है मेरे ते कपड़े लहू लहा हो गए। अल्लाह अल्लाह हत्ता के सियाबी आंदा सोने नबिया ऐसा थे ना दे कोल कोई मुतालबा ते नहीं कीता। सोने नबिया असा इन्हां दे सामने आए कोई चीज ते नहीं मंगी। सोने नबिया इन्हां साडे ते संगबारी कर दी है। अल्लाह अल्लाह असा ते दीन इस्लाम दा आए पैगाम ही ते इन्हां तक पहुंचा दिता है। इन्हां सानू पत्थर मार दिते ने ते सोने इन्हां वास्ते दुआ कर दे होना। आका फरमांदे नहीं आयशा प्यारी है उस वेले हालत वे मैं हदीस अल्फाज आज ही पढ़ रहा सा। आका फरमांदे ने मैं बेहोशी दे अंदर हां। आका फरमांदे ने अचानक मेरी आंख खुल जाती है। आका फरमांदे ने आसमान ते जे बदली आई है ते उस बदली दे अंदर मैं की वेना अल्लाह दे फरिश्ते भी आए ने। अल्लाह अल्लाह ओ फरिश्ते आंदे ने ए आका जी सानू हुक्म कर दियो। अल्लाह अकबर। एक पहाड़ हाय पहाड़ां दा फरिश्ता हवा चलान वाला फरिश्ता
बारिश का निजाम ये बनाने वाला फरिश्ता इन करदियां मेरे आका दे सामने सवाल ये करते जा रहे ने, आका नू पूछते जा रहे ने ते आका फरमांदे ने ना ना ये नहीं मैं चाहता। अल्लाह अकबर। फरिश्ता आंदा सोनिया नबिया ए जनाब दो पहाड़ियां दे दौरा इन्हां नू रख के अल्लाह अकबर मसल दिता जाए, इन्हां दा निजाम ही खत्म कर दिता जाए। ते आका फरमांदे ने ए नहीं हो सकता, इन्हां ते मेरे ते संग बारियां कर दित्तियां ने। ते मेरे आका ने इंज हाथ बुलंद कर दिते ने। क्यों? अल्लाह फरमांदे ने हरीसुन अलैकुम बिल मोमिनीना रऊफुर रहीम। ते आका ने जवाब पत्थरां दा जवाब पत्थरां नाल नहीं दिता। मेरे आका ने जवाब पत्थरां दा गालियां नाल नहीं दिता। आका फरमांदे ने अल्लाहुम्मा हदे कौमी, अल्लाहुम्मा हदे कौमी। क्यों? और नबी नु फिक्र अपनी उम्मत दी है। अल्लाह अल्लाह दे नबी फरमांदे ने चलो ये मुशरक ने ते हो सकदा है इन्हां दी नस्ल चो ही कोई मैनू समझन वाला बन जाए। अल्लाहुम्मा हदे कौमी फइन्नहुम यालमून लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी जिंदगी दे अंदर अल्लाह अकबर ओ सोनिया मुकाबले तक कर लेने इस वास्ते ताकि मेरी उम्मत दा कोई बंदा जहन्नम अंदर ना चला जाए। अल्लाह अकबर। ओ वक्त दा बड़ा मन्निया दौरान तरनिया ए रुकाना ए बदमाश वक्त दा। अल्लाह अकबर। मेरे आका इस्लाम नु पता चलिया ए रुकाना पहलवान है, अल्लाह अकबर कुश्तियां करदा है, लोगां नाल मुकाबले करदा है। ते मेरे आका इस्लाम ने समझिया ए ते बंदा बहादुर बड़ा है, मैं इनदे करीब जाना जाके दीन इस्लाम दी दावत देना। ते मेरे आका इस्लाम चले गए। अल्लाह अकबर। ते जिस जंगल दे अंदर ये बंदा बैठा है अल्लाह अकबर आका सामने चले गए। ते मैं सदके जावा मेरे आका फरमांदे ने ओ रुकाना तू दीन इस्लाम नु कबूल कर ले। ओ कह लगा ना आ वेंदे हो ना जिस बंदे को जेड़ी चीज होए ओदी ओ ऑफर जरूर करांदा है। अल्लाह अकबर। ओने आखिया मैं दीन इस्लाम नु तद कबूल करांगा जे तुसी मेरे नाल कुश्ती करोगे, जे तुसी मैनू ढा लाओगे। अल्लाह अल्लाह। और सोनिया मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने रुकाना मैं इस अमल वास्ते तैयार हाँ। हदीस के अल्फाज हैं मेरे आका इस्लाम ना इंज फड़िया ते मेरे आका इस्लाम ने जमीन ते लिटा दिता। अल्लाह अकबर। क्योंकि नबी अंदर ताकत ही बड़ी हुंदी है, अल्लाह ने ताकत दा खजाना दिता हुंदा है। मेरे आका इस्लाम ने इंज जमीन ते दे मारिया। अल्लाह अकबर। ते हदीस के अल्फाज ने मेरे आका दे सीने ते बह जांदे ने। अल्लाह अकबर। ए नहीं मनन नु तैयार आंदा नहीं नहीं। अल्लाह अकबर। मैं ते अल्लाह अकबर ए जनाब बहादुर ही बड़ा, मेरा ते चर्चा ही बड़ा है। ए मेरे नाल धोखा हो गया ते क्यों ना दोबारा ही अमल किया जाए। ते मेरे आका इस्लाम फरमांदे ने कोई गल नहीं रुकाना ए अमल मैं दोबारा दोहरा देना। मेरे आका इस्लाम ने दोबारा फड़िया। अल्लाह अकबर। मेरे आका इस्लाम ने दा पाया ओनू जमीन ते गिरा दिता। ओ फिर परेशान हो गया। अल्लाह अकबर। हदीस के अल्फाज ने ए बंदा आंदा है ए अल्लाह दे नबी जी हुण भी मैं मनन नू तैयार नहीं। अल्लाह अकबर। आखिरी आदत 3 दफा होंदी है, तीसरी बार भी मुकाबला करना। आखिरी आदत 3 दफा होंदी है ए हुण मैं फिर भी मुकाबला
اللہ اکبر کرنا ہے اللہ اللہ تے میرے آقا فرماندے نے اچھا اگر تو واقعی میرے نال مقابلہ کرنا ہے نا تے آقا نے پھر تیسری مرتبہ میرے آقا نے اون تے حملہ کر دیتا آقا نے زمین تے رکھ دیتا آقا نے سینے تے بہ گئے اللہ اکبر اللہ اللہ تے آندا سونیا واقعی تسی اللہ دے سچے نبی ہو اوے پتہ اے لگدا پیا میرے آقا اسلام نو اگر مقابلہ بھی کرنا پیا کسے نال تے میرے آقا نے مقابلہ کیتا ہے میرے آقا الصلوۃ والسلام نے سونے ہر حربہ استعمال کر کے ادھر رکھ دے میرے آقا السلام نے ہر حربہ استعمال کر کے لوگاں نے جناب دین اسلام پہنچایا تاکہ لوگ دین اسلام نے اختیار کر جا او سونیا کیوں حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر اپنی امت دا تے فکر ہی بڑا کیتا ہے اللہ اللہ چاہے میرے آقا دا کوئی دشمنی سامنے آ گیا ہے پھر بھی آقا نے محبت دا اظہار کیتا ہے ایک آیا مجلس اندر بہن والا تے آقا دے کول آ کے بہ جاندا ہے آندا سونیا نبیا آیا کہ مینوں دسیا جائے میرا بھی رب گناہ معاف کرے گا کہ نہیں آقا فرماندے نے تو کتے ویشی نہیں آمدہ ہاں سونیا نبیاں میں ہی ہوں اللہ اکبر بد وقتا کہ سونیا جنہیں تواڈے چاچے دی لاش دا مسئلہ کر دیتا سونیا نبیاں میں ہی ہوں ویشیاں جنہیں تواڈے چاچا دے کن تک کٹ دیتا ہے میں ہی ہوں ویشیاں اللہ اللہ آمدہ سونیا نبیاں دین اسلام دی سمجھ آ گئی ہے سونیا مینو دس دیتا جائے آیا کہ میرا ایک گناہ معاف ہوئے گا کہ نہیں ہوئے گا او سونیا کون نبی علیہ السلام دا چاچا اللہ اللہ نبی علیہ السلام دی آئے مشابت رکھن والا او سونیا کون نبی علیہ السلام دا چاچا آئے زندگی دی اندر دکھ سکھ دا ساتھی اللہ اللہ میرے آقا اسلام فرمان دینے او آگے آئے آج تے ویکھنا سانو کوئی گالی کڈ دے اسی اونوں ویکھنا برداشت نہیں کر دے اللہ اللہ او سانو کوئی تانا دے دے اسی سو سنان نو تیار ہونے آ پر میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی ذات نو سامنے نہیں رکھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے او سونے اپنے معاملات نو سامنے نہیں رکھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دنیا دے معاملات نو سامنے نہیں رکھیا میرے آقا نو ہی کوئی فکر ہے چلو کوئی گل نہیں اللہ اللہ تے آقا فرماندے نے اگر آ گئے ہیں تے دے اندر اے ہوئی ہے اللہ اللہ کیونکہ مینوں اپنے چاچے نال بڑی محبت ہے ہائے مینوں اپنے چاچے نال بڑا پیار ہے تے جدوں تو سامنے آنا نا ہائے مینوں اپنا چاچا حمزہ یاد آ جاندا ہے رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے او پیاریا تیرا آنا قبول ہے تیرا اسلام لے آنا قبول ہے آقا نے کلمہ تک پڑھا دیتا ہے او سونے آپ نے آئے خون دے قاتلانو آئے خون دے پیاسیاں تک نو میرے آقا نے کلمہ پڑھا دیتا ہے کیوں اس واسطے اللہ دے نبی نو ہی رسیے وے کوئی گل نہیں اگر کوئی میرا اپنا دشمن ہے دشمنی زمین تے کیتی سو کوئی گل نہیں اگر کوئی میرا بگانے دا دشمن ہے آئے دشمنی دنیا تے کیتی سو تے کوئی گل نہیں میرے آقا اسلام نے اے ہوئی سمجھے آئے دنیا تے میرا ویر کیتا سو تے کوئی گل نہیں پر آقا فرماندے نے اگر آئی گیا ہے نا آقا فرماندے نے میری مجلس چمبے صرف میرے سامنے نہ بیا کر کیوں آقا فرماندے نے مینوں اپنا چاچا حمزہ یاد آ جاندا ہے رضی اللہ تعالی عنہ او سونیا ویکھ دے صحیح نا او میرے آقا نے اپنے قاتلاں تک نو معاف کر کے
کے اللہ اکبر میرے آقا نے جنت دا رستہ وکھا دیتا ہے. کیوں میرے آقا نو فکر ہی کوئی ہے. حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. میرے آقا علیہ السلام نو فکر ہی کوئی ہے. اللہ اللہ او سونے آتا کہ اتھو تک دے میرے آقا علیہ السلام دے گل پاک اندر کپڑا پا کے میرے آقا دے اللہ اکبر گل چے کپڑا چادر پا کے آئے اللہ اکبر لوگاں نے وٹ چار دیتے. حضرت ابوبکر سامنے نے صحابی اندر میرا دل کیتا میں اندے تے حملہ کر دیا. او پتہ کی کہہ رہے ہیں اللہ اللہ کہ میں محمد صلی اللہ علیہ وسلم کو اپنا قرض واپس لینا ہے. اللہ اللہ تے آقا فرماندے نے او پیارے اجے ٹائم تے آیا کوئی نہیں پہلے ہی مطالبہ کردا جا رہے ہیں. اللہ اللہ ادھر چادر نو وٹ دیندا جا رہا ہے تے میرے آقا علیہ السلام نے غصے دا اظہار نہیں کیتا. ادھر آقا فرماندے نے اے میرے صحابہ اینو قرض واپس دے دتا جائے ایندا مطالبہ پورا کیتا جائے. اللہ اکبر ادھر میرے آقا نے اشارہ فرما دیتا ہے اس بندے نے چادر چھڑ دیتی ہے. کیوں اللہ اکبر تے آمد ہے اشہد اللہ الہ الا اللہ ایک کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندے. او کیوں میرے آقا نے اون دے خلاف ریٹ دائر نہیں کی تھی. کیوں میرے آقا اسلام نے اون دے خلاف مقدمہ نہیں چلایا. کیوں میرے آقا اسلام نے او میرے آقا دے گل پاک اندر چادر پا کے اللہ اکبر دبان والا اونو کٹن والا میرے آقا نے اون دے خلاف صحابہ نو اللہ اکبر منتشر نہیں کیتا. کیوں حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ اللہ تے مولا فرماندے نے میں اولاد تے بہنا بھائی وار دیواں سنے بیویاں باپ تے مائی وار دیواں. اللہ اللہ جڑا نبی اتنا محبت کرنے والا اپنی امت نے اتنا پیار کرنے والا آندے نے میں اولاد تے بہنا بھائی وار دیواں سنے بیویاں باپ تے ہائے مائی وار دیواں ہائے حبیب خدا تو ہائے خدائی وار دیواں حبیب خدا تو میں خدائی وار دیواں. او سبے اللہ اکبر سبے نعمتاں تے صفائی وار دیواں. میں سردار جگ تو میں سردار جگ تو جگوار دیواں. او دی جگتی تو میں سردار تو جگوار دیواں. حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. سونیا پتہ ہے لگتا پیا رب کعبہ دی قسم اٹھا کے اس ممبر رسول دے اتے کھڑا ہو کے بمانگے دول اس بات نو میں کہنا چاہنا دنیا دا جنہ مرضی کوئی تیرا سکا پیر ہوئے گا جنہوں تو اپنا بنایا ہوئے گا رب کعبہ دی قسم ہے اور میرے نبی جیسا کوئی پیر ہو سکتا اور گھر کے بولو کوئی ہو سکتا میرے نبی جیسا دنیا تے کوئی پیر نہیں آیا میرے نبی جیسا کوئی نبی نہیں آیا میرے نبی جیسی کوئی عظمت پال والا دنیا تے نہیں آیا. اس واسطے میں تینو اس بات دی دعوت دینا چاہنا رب کعبہ دی قسم ہے رب محمد دی قسم ہے اگر تینو نبی دا کلمہ اگر تو پڑھیا ہے نبی نال محبت کرن والا ہے او سونیا اور نہ نبی دے صحابہ نے نبی دا کلمہ پڑھیا پر نبی نال بے وفائی نہیں کی تھی. اللہ اکبر میں اس بات نو دلیلاً ثابت کرن لگا. حضرت ابوبکر کو صدیق رضی اللہ تعالی
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی دا کلمہ بات تو جنہ سنیا جے اللہ اکبر میرے آقا الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق نے نبی دا کلمہ پڑھے ہے نبی نال غداری نہیں کی تھی حضرت عمر نے نبی دا کلمہ پڑھے ہے نبی نال بے وفائی نہیں کی تھی حضرت عثمان نے نبی دا کلمہ پڑھے ہے نبی نال بے وفائی نہیں کی تھی حضرت علی المرتضی نے شیر خدا نے نبی دا کلمہ پڑھا ہے پر نبی نے بے وفائی نہیں کی تھی طلحہ زبیر نے نبی دا کلمہ پڑھا ہے پر نبی نے بے وفائی نہیں کی تھی حضرت عثمان نے نبی دا کلمہ پڑھا ہے پر نبی نے بے وفائی نہیں کی تھی حضرت طلحہ نے نبی دا کلمہ پڑھا ہے حضرت ابو ہریرہ نے نبی دا کلمہ پڑھا ہے حضرت معاذ بن جبل نے نبی دا کلمہ پڑھا ہے حضرت موسیٰ عشری نے نبی دا کلمہ پڑھا ہے اللہ اکبر حضرت جابر نے نبی دا کلمہ پڑھا ہے 1,44,000 نبی دے صحابہ نے نبی دا کلمہ پڑھا ہے نہ نبی نال غداری کیتی ہے نہ نبی نال بے وفائی کیتی ہے غداری تو مراد ہے کون نبی تو بعد کسی نے اپنا پیر نہیں سمجھیا نبی تو بعد کسی دا کلمہ نہیں پڑھیا نبی تو بعد اپنا کسی نے پیشوا نہیں سمجھیا اس واسطے میں بھی یہ کوئی بات دا قائل ہاں کہ حضرت ابو بکر صدیق نے اور نبی دے جتنے بھی صحابہ نے سارے نے نبی نو مان کے نبی دے رستے صراط مستقیم دے چل کے اپنی زندگی نو گزاریا ہے اوے سونیا نبی دے صحابہ نے اس بات دا درس دیتا ہے کہ جس دل کے اندر نبی دی محبت آ جائے اوتے دنیا دے کسے پیر دی محبت نہیں آ سکتی ہے آج دا مسلمان بڑی محبت دنال میں کسے دی دل گزاری نہیں کرنا چاہتا آج دا مسلمان اللہ اکبر اپنے اپنے حساب دنال اپنے اپنے پیر نو لے پھر دے تاکہ میری آخر سمجھ جائے میں ممبر رسول دیتے ہاں اے قرآن پاک میرے ہاتھ اندر ہے رب کعبہ دی قسم قرآن دی اس آیت دیتے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا لوگ اپنے اپنے پیران دے پیچھے جنہ نے اپنے رب بنائے ہونگے انہوں نے دنیا تے پوچھ دے ہونگے فرمایا انہوں دے نال ہونگے مگر انہوں دے متعلق کچھ نہیں کر سکنگے پر رب سلجلال دی قسم ہے میرے آقا اسلام دی او ذات ہے او سونیا فکر او میرا پیر تے او پیر ہے او چاہے کوئی بچہ ہے پھر بھی میرے نبی نو فکر ہے میرا نبی او نبی ہے اگر کوئی بوڑھا ہے پھر بھی میرے نبی نو فکر ہے میرا نبی او نبی ہے چاہے کوئی جوان ہے میرے آقا نو دی جوانی دا فکر میرا نبی او نبی ہے اگر کوئی لڑک پانم دا ہے میرے نبی نو دا لڑک پان دی فکر ہے اللہ اکبر اور میں اس طرح کہنا چاہنا میرے نبی نو اپنی امتی دے رات دی بھی فکر ہے دن دی بھی فکر ہے شام دی بھی فکر ہے اے میں بیات حدیث الحمدللہ بیان کر سکنا پر ٹائم کافی ہو گیا اس واسطے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے تو تک اپنی امت دی فکر کر دیتی ہے کہ رات کمرے چاگ جلدی ہوئے تے بجھا کے سویا کرو اللہ اکبر او سونیا میرے نبی نو تے ایک ایک امت دی نہیں فکر ہے آقا نے فرمایا بند جتی نو چاڑ کے پایا کتے تو انہوں نقصان ہی نہ پہنچ جائے او جنہوں نبی نو انی قدر ہوئے جس نبی نو اپنی امید دی انی فکر ہوئے او سونیا او دے تو علاوہ سانو کوئی پھابدہ او دے تو علاوہ سانو کوئی وارا کھاندہ نہیں کھاندہ اس واسطے او جڑا ساندہ نبی اللہ اکبر اینا محبت کرے اینی پیار کرے اینی محبت تقسیم کرے کل قیامت دا دن ہوئے گا اے سارے آکھن گے اے رب نفسی پر خدا دی قسم اللہ اکبر میرے آقا ہی فرمان کے رب امتی اوہ پتہ لگا میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے حمد دا چنڈ میرے چنڈا میرے ہاتھ اندر ہوئے گا اوہ پتہ اے لگ دا اے دنیا دا جڑا پیر ہے اللہ اکبر او سونے جدے پیچھے لگ کے اپنی دنیا بھی ضائع کرنا ہے جندے پیچھے لگ کے اپنا مال بھی برباد کرنا ہے جندے پیچھے لگ کے اللہ میری توبہ نہ تیری عزت دنیا تے محفوظ نہ تیرے گھر دی محفوظ نہ تیری بیٹیاں دی محفوظ نہ تیری
داؤدی محسوس ایسا پیر انہوں پیری سر پیڑ کہنوں میں الحمدللہ تیارا رب کعبہ دی قسم میرے آقا اسلام نو اپنی امت دی بیٹی دی فکر ہے میرے آقا اسلام نو اپنی امت دی وڈیری ماں دی بھی فکر ہے او سونیا ایک ایسا پیر ہے عزت بھی لڑدا ہے گھر بھی خالی کردا ہے اس نبی نال تعلق جوڑ لے جس نبی نے دشمناں دیاں تیاں اُتے چادر دے دتی ہے اس نبی نال پیار کر لے جنہاں دشمناں دیاں تیاں نال محبت تقسیم کر کے وکھا دیتی ہے سبحان ربک رب العزت عما یصفون